پر بھی شک ہووے میں کائنات دا رب اعلان کر رہا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اس پورے قرآن اندر ایک ذرہ برابر بھی کوئی کمی نہیں، کوئی وعدہ نہیں، کوئی کاٹا نہیں، یہ اندر غلطی کوئی نہیں۔ قرآن ھدی للمتقین، متقین واسطے ہدایت۔ تے رمضان دے بارے فرمایا ایمان والےو، اور صحابہ فرماندے نے جدوں نبی پاک یا ایوہ الذین آمنو کہہ کے صحابہ نو مخاطب کر دینا، ویسے عام حالات دے اندر بھی صحابہ نبی پاک دی گل بڑے دھیان نال، بڑی توجہ نال، بڑے انہماک نہ سنیا کر دے، حتیٰ کہ تسی اندازہ فرماؤ کہ نبی علیہ السلام جدوں تشریف لے گئے نا حدیبیہ دے مقام تے، مکے والیاں نال معاملات طے ہو رہے نے، انہاں دے سفیر نبی پاک کو آ رہے نے، نبی پاک دے سفیر مکے والیاں کو جا رہے نے، انہاں دا ایک سفیر آیا نبی علیہ السلام نال گفتگو کرنے واسطے، معاملات طے کرنے واسطے، تے واپس جدوں گیا نا تے مکے والے کہنے لگے سنا بھائی دشمن نو مل کے آئے ہیں، دشمن دیاں فوجاں ویکھ کے آئے ہیں، کی حالات دا جائزہ لے کے آئے ہیں، آخر ساڈا مخالف ہے، ساڈا دشمن ہے، ساڈا او دے نہ کسے ویلے کو آمنا سامنا بھی ہوندا ہے، ہن بھی ہو سکتا ہے، اگوں بھی ہوئے گا، کی ماحول ویکھ کے آئے ہیں؟ تے کہن لگا میں بڑے بڑے بادشاہاں دے دربار ویکھے نے، جنہ ادب محمد دے یارو دا کر دے نے کائنات وچ دوجا کردا ہی کوئی نہیں۔ کی ویکھ کے آئے ہیں؟ کہن لگا پہلی گل اے وے او جدوں وضو کر دے او دے پانی دے قطرے زمین تے نہیں ڈگن دیندے، اپنے ہتھاں تے چک کے اپنے جسماں تے مل لیندے نے۔ ایک دوسری گل کہن لگا وہ پانی تے دور دی گل ہے، او تے جدوں تھک سٹن دا ارادہ کر دے اے پروانے ہاتھ اگے کر کے اپنے نبی دا تھک بھی اپنے ہاتھاں تے اٹھا کے اپنے جسماں تے مل لیندے نے۔ اور اس تو بھی اگلی اور ایک صاحب دل نے بڑی پیاری گل کیتی ہے، آندا کہے عروہ سقفی قریشانو جاگے، کہے عروہ سقفی قریشانو جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا، اور مکے والے اور میں جو کچھ منظر تک کیا وہ آندے نہیں یار عجیب آدمی ہے، گیا تے چنگا بھلا سے آئے تے انہاں دیاں ہی تعریفاں کری جانا، کو تیرے تے بھی انہاں دا دم شام تے نہیں چل گیا۔ کہے عروہ سقفی قریشانو جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا، زمانے چ انج دی مثالی نہیں ملدی، زمانے چ انج دی مثالی نہیں ملدی، جویں میں محمد دے یارانو ڈٹھا۔ عروہ کی ویکھ کے آئے ہیں انہاں دیاں تعریفاں کری جانا، آندا وضو قطرے گردے او بھج بھج کے پکڑن، وضو قطرے گردے او بھج بھج کے پکڑن، محبت نال مل دے رخسارانو ڈٹھا، اور ڈگے تھک دی ایک چھٹ بھی نہ زمین اتے، میں ایسا کتے بھی نظارہ نہیں ڈٹھا۔ کہنے لگا ایک اگلی گل بھی میں نوٹ کیتی ہے، او جدوں اپنے
ਸਾਥੀਆਂ ਨਾਲ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਦਾ ਏ, ਆਪਣੇ ਸਾਥੀਆਂ ਨਾਲ ਹਮ ਕਲਾਮ ਹੁੰਦਾ। ਇਹਦੇ ਪਰਵਾਨੇ ਏਡੇ ਧਿਆਨ ਨਾਲ ਇਹਦੀ ਗੱਲ ਸੁਣਦੇ ਨੇ, ਏਡੇ ਧਿਆਨ ਨਾਲ ਇਹਦੀ ਗੁਫ਼ਤਗੂ ਸੁਣਦੇ ਨੇ ਕਿ ਇੰਜ ਲੱਗਦਾ ਇਹਨਾਂ ਦੇ ਸਿਰਾਂ ਤੇ ਪਰਿੰਦੇ ਬੈਠੇ ਨੇ, ਤੇ ਜੇ ਮਾੜਾ ਜਾਂ ਉੱਚਾ ਸਾਹ ਲੈਣਗੇ ਤੇ ਪਰਿੰਦੇ ਉੱਡ ਜਾਣਗੇ। ਇੰਨੀ ਤਵੱਜੋ ਨਾਲ, ਇੰਨੇ ਇਨਹਿਮਾਕ ਨਾਲ ਉਹਦੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣਦੇ ਨੇ। ਯਾਨੀ ਆਮ ਹਾਲਾਤ ਦੇ ਅੰਦਰ ਸਹਾਬਾ ਨਬੀ ਪਾਕ अलैहिस्सलाम ਦੀ ਗੱਲ ਬੜੇ ਧਿਆਨ ਨਾਲ ਸੁਣਦੇ, ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਸਹਾਬਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਯਾ अय्युहल्लज़ीना आमनू कह के नबी पाक अलैहिस्सलाम मुखातब फरमांदे, सहाबा अलर्ट हो के बैठ जांदे, हमतन सरापा गोश बन के बैठ जांदे। या ते अल्लाह किसी बड़ी अहम चीज़ का हुक्म फरमान लगे ने, या अल्लाह किसी बड़ी गल तो मना फरमान लगे ने। जदों ईमान वालियां नू मुखातब फरमाया, इत्थे फरमाया या अय्युहल्लज़ीना आमनू कुतिबा अलैकुमुस्सियाम कमा कुतिबा अलल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तकून। और फिर कुरान ऐसी अजीम किताब इस माह मुबारक के अंदर अल्लाह जुल जलाल वल इकराम ने कुरान नू नाज़िल फरमाया। मैं कुर्बान जावा नबी अलैहिस्सलाम अज रमजान बतौर खास रमजान का महीना शुरू होंदा है ना, कारी हजरात, हुफ़ाज हजरात, तालिब इल्म, उस्ताद शागिर्द एक दूसरे नाल दौर करते हैं। उस्ताद शागिर्दां नू सुनाते ने, शागिर्द उस्तादां नू सुनाते ने। तरावियां च कुरान सुनाना है, कोई गलती ना रह जाए, कोई कमी कोताही ना रह जाए। मैं कुर्बान जावा कैसा प्यारा मंजर होएगा जदों जिबरील पढ़दे होणगे ते नबी पाक सुनदे होणगे। कैसा मंजर होएगा जदों जिबरील पढ़दे होणगे, आमिना दे लाल सुनदे होणगे, ते फिर मेरे मुस्तफा पढ़दे ने ते जनाबे जिबरील सुनदे ने। अज असी मिसालां देने आ। लो जनाब वेखो ना, हजरत शेहुपुरी रहमतुल्लाह अलैह जी बड़ा सोहना कुरान पढ़ते सन, कलेजे ठार देंदे सन। हजरत लो जनाब मौलाना रोपड़ी रहमतुल्लाह अलैह कुरान पढ़ते सन, सीने ठार देंदे सन। हजरत यज़दानी रहमतुल्लाह अलैह, हजरत सैयद अब्दुल गनी शाह रहमतुल्लाह अलैह लो जी कुरान पढ़ते सन, कलेजे ठार देंदे सन। और लाहौरियो गल ते बड़ी वड्डी है, ये सारे नबी दे गुलाम ते नबी दे खादम ने। यारो मौका कैसा होएगा जदों कुरान खुद आमिना दे लाल पढ़दे होंगे। जदों कुरान कैसा प्यारा मंजर होएगा जदों कुरान खुद आमिना दे लाल अलैहिस्सलाम पढ़दे होंगे। सुभान अल्लाह। परवाने कुरान दियो, ए किताब है ही ऐसी अजीम है। और एक साहिबे दिल ने बड़ी प्यारी गल कीती है, एक एक हरफों दे दे नेकियां नहीं मिलदियां, एक एक हरफों दे दे नेकियां नहीं मिलदियां, हुंदियां ने दूर स्याइयां जो ने दिल दियां। लोहे नू जंग लग जांदा है, लोहे दा जंग उतारन वास्ते असी जनाब मट्टी दा तेल इस्तेमाल करने आ, कोई बड़े तो बड़े अच्छे तो अच्छे कैमिकल दा इंतजाम करने। मैं कुर्बान जावा सोने, जिवें लोहे नू जंग लग जांदा इवें दिलां नू भी जंग लग जांदा। अल्लाह दियां नाफरमानियां करन दा जंग, नबी पाक दी सुन्नत दी मुखालफत दा जंग, दिलां नू जंग लग जांदा। लोहे नू जंग लग जाए
تے مٹی دا تیل اتار دے دلاں نو زنگ لگ جائے تے اللہ دا قرآن اتار دے دلاں نو زنگ لگ جائے سونے قرآن نال دل لگا لو قرآن نال پیار پا لو ایک ایک حرفوں دے دے نیکیاں نہیں ملدیاں ہندیاں نے دور سے آئیاں جو نے دل دیاں تے جنت دیاں حوراں نالے ویکھ کے نکھل دیاں مولا نے قسمت تیری چنگی بنائی تے کھول کے کان سن لے میری یہ بہنانی کھول کے کان سن لے میری یہ بہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا نہیں ایوی ایتھے بیٹھے نے چار تاجر بیٹھے نے ایک دوجے دا گلا چار مولوی بیٹھے نے ایک دوجے دا گلا چار سیاستدان بیٹھے اللہ کرے سیاستدان تے بنے ہی کوئی چار سیاستدان بیٹھے نے تے ایک دوسرے دا گلا چگلیاں غیبتاں گلے تے شکوے اور جیڑا ٹائم اینا تے گزارنا ساڑی تے حالت وے نماز اور اذان دے درمیان نبی علیہ السلام نے فرمایا دعا دی قبولیت دا وقت ہے تے اسی اوتھے بھی بیٹھے ہیں نواز شریف نے آکھے ہے زرداری نے آکھے ہے عمران خان ہے آکھے ہے فلانے اوہ اونا جو آکھے ہے کہن دے تو اپنی آخرت کیوں برباد کرنا پیا اپنا ایڈا قیمتی وقت کیوں ضائع کرنا پیا میری او بہنوں تسی بھی میرے او بھائیو تسی بھی بیبیو تسی بھی بیبیو تسی بھی ایویں وقت نہ ضائع کریا کرو کھول کے کان سن لے میری یہ بہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی تو ایسے جہان اتے صدا بیٹھ نہیں رہنانی آج یا کل موت سارو اتے آئی تے تیرے جے سونے او نوجوانوں تیرے جے سونے کئی اس دنیا تے آئے نہیں آن کے تے اونا ایتے عیش منائے نہیں موت جد آئی اٹھ پیشانو دائے نہیں قبراں وچ پیاں کسے چات نہ پائی قرآن پڑھو تے صحیح قرآن نال دل تے لگاؤ میں دسے رہاواں قرآن بھی عظیم کتاب رمضان عظیم مہینہ رمضان دا تے قرآن دا آپس سے بڑا گہرا تعلق ہے قیامت دا دن ہوئے گا اللہ دا دربار لگا ہوئے گا قرآن بھی سفارش کرے گا تے رمضان بھی سفارش کرے گا رمضان کی آکھے گا اے عرشاں والے ربا سارا دن اے میری وجہ تو بھکھا رہا پیاسا رہا اللہ حلال چیزاں دے بھی لاگے نہیں گیا میرے مالک آج میں دا سفارشی بن کے آیا میری سفارش من لے ساڈا ایمان ہے روزے دی سفارش مان کے اللہ بندے نو جنت عطا فرما دے ادھروں قرآن آ جائے گا اے میرے اللہ میں اس بندے نو راتاں دی نیند قربان کرن تے مجبور کر دیتا لوگ ستے ہوندے سن اے میریاں تلاوتاں کریا کردا سے لوگ سو جاندے سن اے ٹھنڈیاں پانیاں نہ وضو کر کے میریاں تلاوتاں کریا کردا سے اور بڑا پیارا منظر ہوئے گا دعا کرو ہاں اللہ سانو قرآن تے رمضان دی سفارش نصیب فرما چھڑے ایک نوجوان دی شکل اندر نا اللہ حضور
ذوالجلال دا قرآن میدان محشر جائے گا انج اپنے مالک دے سامنے سبحان اللہ تے خطیب پاکستان اللہ تیری قبر تے رحمت دی برخہ نازل فرمائے. بڑا پیارا ترجمہ کیتا فرماندے نے ویکھو نی سیو ایک عربی جوانی ہس ہس گلاں کر دے نال رحمان ویکھو نی سیو ایک اے قرآن دے مرکز اللہ انہوں صدا آباد رکھے. آمین تے کہہ دیو ہولی ہولی آمین آندے تو اڈے بھی کوئی گڑبڑ لگ دی ہے بھئی آمین تے کہہ دیو. اللہ ان مراکز نو رہندی دنیا تک آباد رکھے. حضرت علامہ شہید رحمت اللہ علیہ اللہ انہاں دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمائے. اللہ دی توفیق اتنا بڑا مرکز توحید و سنت دا حضرت صاحبزادہ حافظ ابتسام الہی ظہیر اللہ اس مرد درویش دی عمر اندر اور زیادہ برکتہ نصیب فرمائے. دن رات کتاب و سنت دیاں صداواں قال اللہ قال الرسول دیاں آوازاں بلند ہو رہی نے قیامت تک انشاءاللہ ہوندیاں ہی رہن دی. ویکھو نی سیو ایک عربی جوانی ہس ہس گلاں کر دے نال رحمان نی دے نالے پیا دسے اپنا پتہ نشانی کان لا سنیے لوگو کیڑا اے ماہیا دے آندہ کیے آخ دے رب تائیں اے پاک قرآن جی تیری میں چٹھی میرا نام قرآن جی تے ہاتھ جبریل کلیا جو چٹھی رسان جی پھیلی دو جاگے اندر جس دی روشنائی اللہ فرماندے نے ہن کی آندہ کیے چاندہ کیے تے آندہ میں حاضر دربار ہویا اے عرضاں سنان نو کر کے سفارش اپنے اے ساتھی بخشان نو جنہاں نے بلایا نیند سکھ دی سون نو عمر تمامی میرے نال لنگائی. رمضان بھی سفارش کرے گا تے بولو قرآن بھی سفارش کرے گا. دوواں دا آپس دے اندر رابطہ بڑا گہرا تعلق بڑا گہرا. رمضان مہینیاں دا سردار ہے قرآن کتاباں دا سردار ہے. اللہ رمضان نو بھی تے قرآن نو بھی ساڈے واسطے ساڈے دلاں اندر انہاں دی محبت پیدا فرما دے. کتاب و سنت نو سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت